روایت مستدرک حاکم اندر ذرا بڑی توجہ دے نال حدیث نو سننا. حدیث مستدرک حاکم دے اندر آپ نے فرمایا اگر کوئی شخص بیت اللہ دے اندر کھڑا ہو جائے اور حجر اسود تے مقام ابراہیم دے درمیان کھڑا ہو کے نماز پڑھ رہا ہوئے تے روزے دی حالت اندر ہوئے، ایسے حالت دے اندر اگر موت آ گئی، ایسے حالت دے اندر اگر موت آ گئی، حجر اسود دے مقام ابراہیم دے درمیان کھڑا ہے، نماز دی حالت اندر ہے اور روزے دی حالت اندر ہے، اگر ایسے حال اندر مر گیا، اگر تے او دے دل اندر اہل بیت دا بغض ہویا، اللہ پاک نے بغیر حساب دے الٹا منہ کر کے جہنم اندر سٹ دینا ہے. اس تو بڑی گل کی رہ گئی؟ گل ہی مک گئی ہے. کعبۃ اللہ دے اندر کھڑا ہوئے، حجر اسود اے مقام ابراہیم ہے نا، تے نکر دے اوپر حجر اسود ہے اس طرح، تے درمیان اندر کھڑا ہو کے نماز پڑھ رہا ہوئے تے روزے دی حالت اندر ہوئے. آپ نے فرمایا اگر دل اندر اہل بیت دا رتی برابر بغض ہے نا، اللہ پاک نے اس بندے دی موت تے فوری طور اللہ پاک نے الٹا منہ کر کے جہنم اندر سٹ دینا ہے جدے دل اندر اہل بیت دا بغض ہے. اللہ سانو اہل بیت دا محب بنا، اللہ سانو اہل بیت نال پیار نصیب فرما. کیویں ہو سکتا ہے نبی پاک کے حدیثاں بیان کرن، صحابہ اکرام سنن تے پھر صحابہ اکرام دے بارے دل اندر بغض رکھن؟ تیرا ایمان ماندا ہے گل نوں؟ یار اے گل اے حدیث اساں اج 1500 سال تو بعد سن کے تے اساں خوف زدہ ہو گئے ہاں، ڈر گئے ہاں، اساں لرز گئے ہاں. مینوں دسو نبی پاک دے صحابہ جڑے نال چلدے رہے نے، جنہاں نے نبی پاک دی تربیت نو حاصل کیتا ہے، اے حدیث سن کے نعوذ باللہ انہاں دے علم اندر نہیں سی، انہاں نے انکار کر دیتا ہے. سب تو بڑے دین دے پہرے دار تے پیروکار نبی پاک دے صحابہ نے. اسا صحابہ نو پڑھ پڑھ کے اے جرت لئیے، صحابہ نو پڑھ پڑھ کے اے ایمان لے آئے، صحابہ نو پڑھ پڑھ کے اسا آج سینہ تان کے کہنے او جو صحابہ کا نہیں وہ ہمارا، جو اہل بیت کا نہیں وہ ہمارا نہیں ہو سکتا.